الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعد الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون تو رحیم ہے تو کریم ہے مولا تو اپنا کرم عطا ہم کو
تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دی اقدس واسطے جو کلہ ہی داتا مشکل کشا حاجت رواں بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا بڑا احسان ہے۔ اللہ دی خاص توفیق دے نال اسی آج اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڑھے سب دا آنا مل بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت سانو ساریاں نوں اندے تے سن کے اندے مطابق عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ میں جری تہاڈے سامنے قرآن دی ایک آیات مبارکہ تلاوت فرمائیے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس آیات مبارکہ اندر فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ فرماندے نے کائنات دیو لوگو دنیا والو، جدو دنیا تے میرا بندہ میری بندی میں رب نو یاد کر دینے، میں رب دا ذکر کر دینے، میں رب دا تذکرہ کر دینے، اللہ فرماندے نے آسمانہ تے میں اللہ تعالیٰ انہاں لوگاں دا تذکرہ کرنا۔ سبحان اللہ۔ جرا بندہ دنیا تے سونے رب نو یاد کردا ہے، اللہ تعالیٰ اس بندے نو عرشاں تے بیٹھ کے یاد کردا ہے، اور اللہ تعالیٰ اپنے بندے نال کتنا پیار کتنی محبت اور کس قدر میرا سونا رب اپنے بندے نو یاد کردا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندہ اللہ دی طرف چل کے جاندا ہے، اللہ تعالیٰ اپنی قدرت دے لحاظ نال اپنے بندے وال دوڑ کے آندا۔ سبحان اللہ۔ جدو بندہ اپنے رب نو یاد کردا ہے، نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ رات دا جدو آخری پیر ہوئے تہجد دا وقت ہوئے، اللہ آسمانے دنیا تے اپنی قدرت دے لحاظ نال تشریف لے کے آندے نے، تو اللہ تعالیٰ اپنے دونوں ہاتھ پھیلا کے دنیا تے آواز لگاندے نے، ہے کوئی میرا بندہ گنہگار جو میں رب دے کولو معافی منگے میں اپنے بندے نو معاف کر دیاں، ہے کوئی میرا بندہ پریشان، ہے کوئی دکھی، ہے کوئی لاچار میرا بندہ جو میں رب نو صدا لگائے، میں رب نو پکار لگائے، میں اپنے بندے دی پکار نو سنا، اپنے بندے دی التجا نو سنا، اپنے بندے دی فریاد نو سنا، اتنا قدردان ہے میرا رب۔ آئیے ذرا دکھیاں دے درد، دکھیاں دیاں پریشانیاں عرش والا رب دور کرنے والا، ہر ایک دی پریشانی نو دور کرنے والا عرش والا رب ہے۔ ہر ایک دی پکار، ہر ایک دی صدا، ہر ایک دی فریاد، ہر ایک دی التجا سن والا کون ہے؟ اچھی بولو، اللہ ہے۔ آئیے ذرا اللہ تعالیٰ کس انداز نال اپنے بندے اور اپنی بندیاں دی اللہ التجا نو کس انداز نال سندا ہے۔ آئیے ذرا سب تو پہلے حوالہ اللہ دے قرآن چو ہوئے گا، پھر انشاءاللہ حوالہ حدیث مصطفیٰ چو ہوئے گا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
امام کائنات جناب محمد رسولullah آقا دا نام تے درود محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال احترام دے نال سارے پڑھیا کرو تے مل کے پڑھیا کرو با آواز بلند پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے پیارے جبرائیل، جی رب جلیل، فرمایا جا دنیا تے میرے پاک پیغمبر دے پاک سینے تے میں رب دا پاک قرآن نازل فرما دیجئے۔ آئیے ذرا کون سا رب دا قرآن ہے؟ اللہ فرما دینے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُونِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ فرما دینے دنیا والوں کائنات دیو لوگو، میں رب نو یاد کرو، میں رب دا ذکر کرو، میں رب دا تذکرہ کرو۔ ہائے ہائے جدو رب دا تذکرہ کرو گے، جدو سونے رب نو یاد کرو گے، اللہ تعالیٰ تہاڈا تذکرہ کرے گا، اللہ تعالیٰ تہانو یاد کرے گا۔ اللہ اکبر۔ اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ ذوالجلال والاکرام نے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم۔ اللہ تعالیٰ نے اس مقام اندر حد کر چھڑیے، اللہ نے کمال کر چھڑے آئے۔ اللہ فرماتے نے دنیا والو کائنات دیو لوگو، اللہ جڑا دکھی بندہ پریشان بندہ سونے رب نو جدو پکار دائے، اللہ دے سامنے فریاداں کر دائے، سونے رب دے سامنے التجام کر دائے، اللہ تعالیٰ فرماتے نے کائنات دیو لوگو دکھیاں دے دکھ میں رب دور کرنے والا، پریشان دیاں پریشانیاں میں رب دور کرنے والا، اپنے بندیاں دیاں دعاواں نو سننے والا، اپنے بندیاں دیاں پکاراں تے التجاواں سننے والا۔ اللہ اکبر۔ اللہ کوئی ہوئے تے صحیح میرے رب نو پکارنے والا، کوئی ہوئے تے صحیح رب دے سامنے التجاواں کرنے والا۔ اللہ اکبر۔ اللہ ایک اور مقام یاد آ گیا اللہ دے قرآن دا۔ اللہ اکبر۔ اللہ سونیا توجہ کر دا جا، میرے رب دا پیار، میرے رب دی محبت، او کائنات دیو لوگو اللہ اپنے بندے نال کتنیاں وفاواں کردا ہے، اللہ اپنے بندے نال کتنا پیار کردا ہے۔ اللہ فرماتے ہیں وقال ربکم ادعونی استجب لکم۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے اس مقام اندر پتہ کی فرمایا، اللہ فرماتے ہیں وقال ربکم ادعونی استجب لکم۔ اور دنیا والو کائنات دیو لوگو آؤ میں رب دے سامنے التجا کرو، میں رب دے سامنے دعاواں کرو، میں رب تہاڈیاں دعاواں سننے والا، میں رب تہاڈیاں پکاراں سننے والا، میں رب تہاڈیاں التجاواں سننے والا۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا جدو میرا بندہ میں رب نو اللہ دن نو یاد کرے گا، میں تد بھی اپنے بندے دی دعا نو سنا گا۔ اگر بندہ صبح دے وقت میں رب نو پکارے گا، میں صبح دے وقت اپنے بندے دی پکار نو سنا گا۔ اگر میرا بندہ شام نو پکارے گا تے شام نو میں اپنے بندے دی پکار نو سنا گا۔ اللہ فرماتے ہیں اگر ادھی رات دا وقت ہے او میرے بندے تو میں رب دا در ادھی رات نو کھڑکائیں گا، میں رب کائنات دے در تے ادھی رات نو آ جائیں گا۔ اللہ میرے بندے میں ادھی رات بھی تیریاں پکاراں سنا گا۔ اللہ کوئی ہوئے تے صحیح رب نو پکارنے والا، جدو چاہیں جتو چاہیں میرے رب نو پکار سکنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انج کر کے جدو ادھی رات دا وقت گزر جاندا ہے، تہجد دا وقت شروع ہو گیا، اللہ
تعالی اپنی قدرت دے لحاظ نال آسمانی دنیا تے تشریف لے آندا اللہ اپنے دونوں ہاتھ پھیلا کے آواز لگاندا اللہ اکبر اللہ فرماتے نے ہے کوئی میرا بندہ جڑا سارا دن گناہ کرے اے رات نو اٹھ کے میں رب دے کولوں معافی منگے میں اپنے بندے نو معاف کر دیا ہے کوئی میرا بندہ بیمار جو میں رب دے کولوں شفاواں منگے میں اپنے بندے نو شفاواں عطا کر دیا ہے کوئی میرا بندہ دکھی جو میں رب دے سامنے اپنے دکھ پیش کرے میں اپنے بندے دیاں دکھاں نو دور کر دیا اللہ تے آوازاں لگا کے اپنے بندے نو پیغام دے رہے ادھی راتی رحمت رب دی اتے کرے بلند آوازاں سبحان اللہ کتنا قدردان ہے یارو میرا رب کتنا مہربان ہے میرا تیرا رب اللہ تے آوازاں لگا کے اپنے بندیاں نو بلا رہے آؤ میرے بندیوں میں رب دے در تے آ جاؤ آ میری بندی میں رب دے در تے آ میں اللہ بڑا قدردان بڑا غفور و رحیم اللہ ادھی راتی رحمت رب دی اتے کرے بلند آوازاں اوے بخشش منگنے والے اسایاں کھلائے رحمت دا دروازہ اور وڈیاں میراں والے اسائیاں تے رب غریب نوازاں اپنے فضل کرم تھی کھولی اے رحمت دا دروازہ اور ایک گناہ میرا دنیا ویکھے تے دیول دیس نکالا اوے لکھ گناہ میرا مولا ویکھے پھر بھی پڑھ دے پاول والا سبحان اللہ ادھر دنیا تے بندہ ایک گناہ کر لے لوگ جینا حرام کر دیندے نے تانے تے میں نے دے کے پنڈ تو کڑ دیندے نے علاقے چو کڑ دیندے نے اوے او میرا رب اتنا قدر جانے اللہ دی قسمیں تیرے لکھاں دے گناہاں تے سونا رب پڑھ دے پاون والا سبحان اللہ پھر بھی اج تو رب دے در تے نہ آئے پھر بھی رب دے نال سچا پیار سچی محبت نہ کریں سونیا ایک گل اچھی نہیں ہے جے میں رب ساڈے نال وفا کردا ہے سانو بھی چاہیدا ہے سونے رب دے نال پیار محبت کرنی اللہ اکبر اللہ آئیے ذرا اللہ تعالی اپنے بندے دیاں پکاراں نو کس انداز نال سندا ہے اللہ دکھیاں دے دکھڑے کیویں دور کردا ہے آؤ میں ایک نبی دا تہاڈے سامنے تذکرہ کرنا چاہنا اللہ اکبر اللہ کتنا پیارا نبی ہے جنہ دا نام حضرت ایوب علیہ السلام اللہ تعالیٰ نے بڑی دولت دیتی ہے بڑا مال عطا کیتا ہے امیر ترین دولت مند ہے اللہ دے نبی ایوب علیہ السلام آئیے ذرا غور کر دے جانا میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے پاک سینے تے رب دا پاک قرآن نازل ہو رہا اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ایوب اللہ فرما دینے اے میرے سونے پیغمبر جی میرے نبی ایوب دا تذکرہ کرو نا میرے بندے ایوب نبی دا تذکرہ کرو اللہ انج کر کے اللہ تعالیٰ دی ازمائش آ گئی اللہ ایوب پیغمبر علیہ السلام تے اللہ نے اپنے ایوب نبی دا امتحان لینا شروع کر دیتا ہے ازمائش آ گئی لوگ دولتاں مک گئیاں پیسے مک گئے مال مک گیا ہے اللہ دے پیغمبر ایوب نبی بیمار ہو گئے دن گزر دیاں ایک دن ایسا ہویا اللہ دے نبی ایوب علیہ
वस्सलाम ने अल्लाह दे सामने इल्तजामा कीतिया, अल्लाह नू पुकारिया। तवज्जो तवज्जो, अल्लाह दे सामने हथ बन के बह गया अल्लाह दा पैगंबर अय्यूब अलैहिस्सलातो वस्सलाम। सोनिया रब्बा 18 साल गुजर गए ने, अल्लाह बीमारी अंदर मुबतला वा। अल्लाह वेखे ना बीमारी दे नाल अल्लाह मैं हड्डियां दा ढांचा बन गया, अल्लाह कमजोरी छा गई है, अल्लाह मैं ते चलन दे काबिल भी नहीं रह गया। अल्लाह सोने अपनी रहमत अता फरमा दे, अर्श वाले रब्बा शिफा अता फरमा दे। अर्शा तो आवाज़ आई, ओ मेरे अयूब नबी गल सुन ले, मुश्किल अंदर मैं रब नू पुकारिया, अल्लाह अल्लाह दुख अंदर मैं रब नू पुकारिया। अल्लाह फरमाते ने उरकुज बिरिजलिक हाज़ा मुग़तसलुम बारिदुं व शराब। अल्लाह ताला फरमाते ने इंज करके ज़मीन चो एक पानी दा चश्मा जारी हो गया। सुभान अल्लाह। अल्लाह जदों पानी दा चश्मा जारी हो गया, अयूब पैगंबर कह लगे अल्लाह ताला जी ये ते पानी दा चश्मा है। अल्लाह फरमाते ने ओ मेरे यार अयूब गल सुन ला, अगर इस पानी नू पी लवेगा अंदर वालियां बीमारियां मुक जानगियां, अगर इस पानी ना नहा लवेगा बाहर वालियां बीमारियां खत्म हो जानगियां। अल्लाह अकबर। अल्लाह सोनिया मेरे रब ने अयूब पैगंबर दी पुकार नू सुनिया, अल्लाह ने शिफावां अता कर दितियां ने, अल्लाह ने दौलतां भी अता कर दितियां ने, अल्लाह ने खूबसूरत नौजवान बना दिता है। अल्लाह एक और मुकाम अल्लाह दे कुरान दा एक और नबी याद आ गए जिन्ना दा नाम हजरत यूनुस अलैहिस्सलातो वस्सलाम। अल्लाह अल्लाह इंज करके चलदियां समुंदर अंदर छलांग लगा दी है। अल्लाह यूनुस नबी ने अलैहिस्सलातो वस्सलाम इंज करके मछली दे पेट अंदर चले गए। कायनात दे लोगो इधर पानी दा अंधेरा, इधर समुंदर दा अंधेरा, इधर मछली दे पेट दा अंधेरा। अल्लाह बड़े परेशान हो गए। अल्लाह दे पैगंबर यूनुस अलैहिस्सलातो वस्सलाम जदों परेशान हो गए अल्लाह दे सामने दुआवां कर दितियां। तवज्जो तवज्जो, अल्लाह दे सामने इल्तिजामां कर दितियां ने, सोने रब नू पुकार दिता मछली दे पेट अंदर। पता की कहंदे ने ला इलाहा इल्ला अंता सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह दे नबी यूनुस अलैहिस्सलातो वस्सलाम ने मछली दे पेट अंदर सोने रब नू पुकारिया, अल्लाह सोने मैं अपनी जान ते जुल्म कर लिया, अल्लाह तेरे तो इलावा कोई मुश्किल कुशा नहीं, अल्लाह तेरे तो इलावा कोई हाजत रवा नहीं, अल्लाह तेरे तो इलावा कोई दाता कोई नहीं, अल्लाह तेरे तो इलावा कोई दुआवां सुन वाला कोई नहीं, अल्लाह तेरे तो इलावा कोई पुकारा सुन वाला नहीं। अल्लाह अकबर। अल्लाह जदों रब नू पुकारिया कायनात दे लोगो मेरे रब ने बचा के दिखाया अपने यूनुस पैगंबर नो। अल्लाह अल्लाह ओए मछली दे पेट दे अंदर विच मछली दे पेट दे अंदर यूनुस पैगंबर ने जदों अल्लाह अकबर अल्लाह मछली दे पेट अंदर सोने रब नू पुकारिया, रब्बे काबा दी कसम है अल्लाह ताला ने आसमान तो आवाज़ लगाई, ओ मेरे यूनुस पैगंबर मछली दे पेट अंदर मैं रब नू पुकारिया, मैं रब नू सदा लगाई, मैं कायनात रब समुंदर चो निकाल के मछली दे पैर चो निकाल के तेनू जिंदा बाहर निकाल दियांगा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मैं कुर्बान जावा कौन सा मेरा रब है, किस रब ने यूनुस पैगंबर नू मछली दे पैर चो निकालिया, अल्लाह समुंदर चो निकालिया। अल्लाह अल्लाह ओ दिन बनाया रात बनाई अल्लाह ने, सारी कायनात बनाई अल्लाह ने। उच्ची को सुबहान अल्लाह।
जिन्हों रब ने बनाया, दिन बनाया, ज़मीन बनाई, जिंदा अकीदा एवे ये सब कुछ रब ने बनाया। उच्ची कहना सुबहान अल्लाह। अल्लाह अल्लाह दिन बनाया, रात बनाई अल्लाह ने, सारी कायनात बनाई अल्लाह ने। मछली ले गई विच समुंदर, यूनस नबी मछली दे पेट दे अंदर। ओ कीता याद अल्लाह नू अपने, यूनस नबी सत अंधेरियां अंदर। ओ किवें यार दी जान बचाई, ओ किवें यार दी जान बचाई अल्लाह ने। ओ किवें यार दी जान बचाई अल्लाह ने, सारी कायनात बनाई अल्लाह ने। दिन बनाया, रात बनाई अल्लाह ने, सारी कायनात बनाई अल्लाह ने। अल्लाह जुल जलाल वली कराम ने फरमाया, कायनात दे लोगो, दुनिया वालो, जदों मुश्किल घड़ी आ जाए, मुश्किल टाइम आ जाए, अल्लाह अल्लाह जदों मुश्किल तुहाडे ते आ जाए, ऐ मेरे बंदे मैं रब नू पुकार। अल्लाह फरमाते ने वक़ाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम। मेरे बंदे जदों मैं रब नू पुकारेंगा परेशानी अंदर, मैं तेरा रब ऐलान कर रहा वा, मैं रब्बे कायनात, तेरी पुकार नू सुनने वाला, तेरी सदा नू सुनने वाला, तेरी इल्तिजा नू सुनने वाला, तेरी फरियाद नू सुनने वाला अल्लाह अल्लाह। और अल्लाह किस अंदाज ना सुनता है, आइए ज़रा अगे तवज्जो कर दे जाना। अब्दुल मालिक मुजाहिदाबादी रहमतुल्लाह अलैह, उन्हां दी किताब है सुनारी याद, उन्होंने उस किताब के अंदर ना एक बड़ा शानदार वाक़या लिखा है। वाक़या क्या है, आइए ज़रा गौर करते जाना। आज दिल दियाँ तख्तियां ते ए जुमा नोट करके ले जाओ, कायनात दे लोगो, मेरा रब कितना कदरदान है। अल्लाह दुखियां दे दुख किवें सुनदा है, अल्लाह परेशानियां दियां किवें परेशानियां सुनदा है, गौर करते जाना। इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्दुल मालिक मुजाहिदाबादी रहमतुल्लाह अलैह, उन्होंने अपनी किताब अंदर एक बड़ा शानदार वाक़या बयान किया है। एक बंदे नू कायनात दे रब ने 6 बेटियां अता कीतियां ने, अल्लाह ताला ने 6 धीयां अता कर दितियां ने। अल्लाह अकबर अल्लाह। जदों 6 बेटियां पैदा हो गईयां ना, अल्लाह ताला ने दोबारा करम नवाजियां कर दितियां ने। अल्लाह अल्लाह। इस बंदे ने अपनी बीवी नू अपने करीब बुलाया, कहन लग्या अगर तेनू 7वीं बेटी पैदा होई ना, मैं तेनू तलाक दे देंगा। अल्लाह अकबर अल्लाह। ए मां सी ना, मां दी ममता जोश अंदर आ गई, मां दा दिल तड़प गया। कायनात दे लोगो अल्लाह अल्लाह, मां बड़ी परेशान हो गई। अल्लाह सोनिया मेरियां 6 बेटियां दा की बनेगा? अल्लाह सोनिया मैनू तलाक हो जाएगी, अल्लाह मेरियां ते बेटियां बर्बाद हो जाएगियां। अल्लाह अल्लाह। ए खामद ने ए जुमला बोल के अपने कमरे अंदर जाके सो गया, आराम करदा पिया है। ए अल्लाह अल्लाह। इस औरत ने, इस मां ने वुजू कीता है, अल्लाह अल्लाह मुसल्ला डालिया, अल्लाह दे सामने अल्लाह अल्लाह 2 नफल अदा कीते ने, अल्लाह दे सामने हाथ उठा लिया। अर्श वाले रब्बा दुखियां दे दुखड़े तू दूर करने वाला है, अल्लाह परेशाना दियां परेशानियां तू दूर करने वाला है। अल्लाह सोनिया अगर मैनू 7वीं बेटी पैदा हो गई, अल्लाह मैनू ते तलाक हो जाएगी, मौला करीम मेरा ते घर उजड़ जाएगा। अल्लाह अकबर अल्लाह। सोनिया तवज्जो कर तवज्जो, मेरा रब किवें दुखियां दे दुखड़े सुनने वाला। अल्लाह इंदा खामद आराम करदा पिया है, अपने कमरे अंदर सुता पिया। इनू ख्वाब आई, ख्वाब की आई, इधर मैदान माशर लग्या है। अल्लाह अल्लाह क़यामत बरपा हो गई, अल्लाह दी अदालत लगी है। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह ताला ने फरिश्तियां नू हुक्म दिता है, ए मेरे फरिश्तियों इंज करो, इस बंदे नू पकड़ लो, जहन्नम दे गड़े अंदर सुट दियो, इनू जहन्नम दा बालन बना दियो। अल्लाह अकबर अल्लाह। जदों फरिश्तियां ने इस बंदे नू पकड़िया ना, जहन्नम दे पहले गड़े ते लै
کے گئے اندی سب تو بڑی بیٹی جیڑی ہے نا جہنم دے کنارے تے آ کے کھڑی ہو گئی ہاتھ بن کے کھڑی ہو گئی فرشتیوں تو رب دا واسطہ ہے میرے ابو جی نو جہنم اندر نہ سٹو اللہ اللہ دوسرے گڑے تے لے کے گئے نا دوسرے گڑے تے دوسری بیٹی آ گئی تیسرے گڑے تے لے کے گئے تیسری بیٹی آ گئی چوتھے گڑے تے لے کے گئے چوتھی بیٹی آ گئی پنجویں گڑے تے لے کے گئی نا ہندی پنجویں بیٹی آ گئی ان چھٹے گڑے تے لے کے گئے ہندی چھٹی بیٹی آ گئی اور کائنات دے لوگو ادھر اللہ تعالیٰ نے اس بندے نو 6 بیٹیاں عطا کیتیاں نے اور اللہ تعالیٰ نے جہنم دے 7 گڑے بنائے جدو 7ویں گڑے تے لے کے گئے نا اندی بیٹی نہیں نظر آئی فرشتیاں نے پکڑیا انو جہنم اندر سٹ دیتا اے بندہ خواب دیکھ دا پیا اللہ اللہ اچانک اٹھیا نا پرسینے اندر بھجیا ہویا فوراں اپنی بیوی کول چلا گیا اللہ اکبر اللہ ہاتھ بن کے کھڑا ہو گیا اللہ والیے تینوں رب دا واسطہ مینوں معاف کر دے اللہ دیے بندیے میرے تو غلطی ہو گئی میں جرا تینوں جملہ آکھیا مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دے اگر میری اج 7ویں بیٹی ہوندی نا میں جہنم دا بالن نہ بندا اللہ دے سامنے دعاواں کر دے کائنات دا رب سانو 7ویں بیٹی عطا کر دے اللہ اللہ سونیا میرا رب تے دکھیاں دے دکھڑے سننے والا میرا رب تے پریشاناں دیاں پریشانیاں سننے والا اللہ اکبر اللہ آؤ کائنات دیو لوگو اللہ دے در تے آ جاؤ اللہ دے سامنے ہاتھ بن کے بہ جایا کرو عرش والے ربا اللہ میں بڑا ماڑا تے کمزور تیرا بندہ وا اللہ بیٹا کوئی نہیں بیٹی کوئی نہیں اللہ سونیا مینوں اولاد عطا کر دے اللہ دولتاں کوئی نہیں اللہ میں بڑا کنگال تے فقیر تیرا بندہ بن گیا اللہ سونیا مینوں حلال رزق عطا فرما دے اللہ میں بڑا گنہگار ہاں اللہ سارا دن نافرمانیاں کرن والا عرش والے ربا میرے ورگا گنہگار کوئی نہیں اللہ تیرے ورگا بخشنہار کوئی نہیں اللہ مینوں معاف کر دے اللہ شین شاہ الہ جہانا دیا خیر مگنا میں تیرے دربار چو پکاریا کرو رب نو آ کے یارو اللہ دے در تے آ کے رب نو صدا لگایا کرو جدو اسی نماز ہی کوئی نہیں پڑھنی رب دے در تے آنا ہی کوئی نہیں پھر اسی کیویں اپنے سونے رب نو پکاراں گے اللہ اکبر اللہ میرا رب تے او قدردان ہے سونیا جرا اپنیاں دی بھی سندا ہے تے بیگانیاں دی بھی سندا ہے میرا رب تے اوئے جرا اپنے نیک بندیاں دی بھی سندا ہے اپنے گنہگار بندیاں دی بھی سندا ہے اللہ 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 میں قربان جاواں شین شاہ الہ جہانا دیا خیر منگنا میں تیرے دربار چو صدقہ اپنی کریمی دادے مالکا خالی نہ جاواں گا میں تیرے دربار چو شین شاہ الہ جہانا دیا خیر منگنا میں تیرے دربار چو تیرے بن میرا مشکل کشا کون ہے سب دا داتا تے حاجت روا کون ہے سن دا دکھیاں دی بڑا پیارا جملہ سن دا دکھیاں دی التجا کون ہے سب دا داتا تے حاجت روا کون ہے اللہ اکبر اللہ او کائنات دیو لوگو اللہ تعالیٰ نے اس بی بی دی پکار نو سنیا اللہ نے اس بی بی دی دعا نو قبول فرما لیا کائنات دیو لوگو اللہ نے اس بی بی دی پکار تے التجا نو سن کے اندے خامد نو ہدایت عطا فرما دیتی اے میری ماں بہن رب کائنات
کلا بندیاں نال پیار نہیں کردا، اللہ دی قسمیں اللہ اپنیاں بندیاں نال بھی بڑا پیار کردا ہے۔ اللہ اپنیاں بندیاں دی بھی پکار نو سندا ہے، جتے اللہ مرداں دی پکار سندا ہے، جتے اللہ مرداں دے دکھڑے سندا ہے، جتے اللہ مرداں دیاں پریشانیاں دور کردا ہے، اوتھے میرا رب عورت دی بھی پریشانی نو دور کردا ہے، عورت دے بھی دکھڑے میرا رب سندا ہے۔ اللہ حوالہ کتے ہے؟ آؤ صحیح البخاری ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول نا مدینہ پاک ہے، مسجد نبوی ہے، صحیح البخاری ہے، اور اس حدیث دی راوی سیدہ ماجی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کائنات دیو لوگوں، مدینہ پاک اندر مسجد نبوی اندر نا ایک کالے جے رنگ دی عورت آئی، اللہ اکبر اللہ، اور جڑی عورت ہے نا ادھا وقت نا مسجد نبوی اندر گزاریا کر دی، اپنا ادھا وقت نا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے پاک اندر اما جی عائشہ دے گھر جا کے گزاریا کر دی۔ آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صحیح البخاری سیدہ ماجی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماتی نے کائنات دے لوگوں انج کر کے ایک کالے جے رنگ دی عورت بڑی غریب تے ماڑی تے کمزور عورت اللہ اللہ ادھا وقت اپنے دن دا ادھا وقت مسجد نبوی اندر گزاریا کر دی، اپنا ادھا وقت سیدہ ماجی عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر جا کے گزاریا کر دی۔ اے جری کالے جے رنگ دی عورت بڑی ماڑی تے غریب عورت اللہ اپنی زبان چو ایک جملہ بولیا کر دی، جملہ کی بولیا کر دی، اکثر جملہ کیا کر دی، ہائے او موتیاں والا سرخ رنگ دا ہار جدوں میں اپنے سونے رب نو پہچانیا، اللہ اکبر اللہ۔ تے سیدہ ماجی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ایک دن میں اس بی بی نو سوال کیتا، اے بی بی تو اکثر اے جملہ بولنی ہے سرخ موتیاں والا ہار جدوں میں اپنے سونے رب نو پہچانیا، جدوں میں اپنے رب نو جانیا، اے بی بی دسنا مسئلہ کیے معاملہ کیے۔ اے بی بی کہنے لگی امی جی عائشہ گل سنو، انج کر کے ایک علاقے پنڈ اندر میں ایک چودھری دے گھر اللہ اللہ انہاں دے گھر دا کم کاج کریا کر دی، انہاں دیاں کپڑیاں نو دھویا کر دی، صفائی کر دیا کر دی۔ امی جی عائشہ رضی اللہ تعالی عنہا اے بی بی کہنے لگی امی جی عائشہ ایک دن ایسا ہویا میں گھر دی صفائی کر دی پیاں، چودھری دی بیٹی میرے کول آئی، ان دے کول سرخ رنگ دا موتیاں والا ہار ہے، مینوں موتیاں والا ہار پکڑا دیتا ہے، کہنے لگی اماں جی اے موتیاں والا ہار پکڑ لو، میں نہان واسطے جا رہی ہاں، جدو واپس آواں گی اپنا ہار واپس لے لواں گی۔ اے بی بی کہنے لگی امی جی عائشہ میں ہار نو زمین تے رکھ دیتا ہے، میں صفائی شروع کرن لگ گئیاں، اللہ اللہ صفائی کر دیاں انج کر کے آسمانہ تو ایک پرندہ آیا، ایک چیل آئی، انہیں اپنے پنجے اندر اس موتیاں والے ہار نو اٹھایا، اڑا کے لے گیا۔ جدو چودھری دی بیٹی نہا کے واپس آئی نا، آ کے کہنے لگی اماں جی میرا ہار واپس کرو نا، میں آکھیا بیٹی گل سن تیرا ہار تے چیل لے گئی ہے، پرندہ لے گیا ہے، اللہ اللہ۔ اے چودھری دی بیٹی کہنے لگی اماں جی گل سنو میرا ہار بڑا قیمتی سی، بڑا مہنگا ہار سی، تو میرا ہار چرا لے آئے، میرا ہار واپس کر دے نہیں تے میں اپنے بابے نو دس دیواں گی۔ اے اماں کہنے لگی امی جی عائشہ میں بڑے ترلے پائے بیٹی میرے کول تیرا ہار کوئی نہیں، اللہ اکبر اللہ، حتیٰ کہ گل پہنچ دی جدو چودھری تک پہنچی نا، چودھری نے اس بڑھی اماں نو بلایا، کہنے لگیا بی بی گل سن میری بیٹی دا ہار واپس کر دے نہیں تے میں تیرے تے بڑا ظلم کروں گا، اے بی بی میں تیرے کپڑے اتار کے تیری تلاشی لے لواں گا، اللہ اکبر اللہ۔ اے بی بی دیاں کانچوں آنسو ڈلائے، سیدہ ماجی عائشہ بھی روئی جا رہی ہیں، اے بی بی بھی روئی جا رہی تے ماجی عائشہ بھی روئی جا رہی نے،
اللہ اللہ اے بی بی کہنے لگی امی جی آشا میں ہاتھ بن کے کڑی ہوگی چودھری دے سامنے چودھری تینوں رب دا واسطہ ہے میں بڑی ماڑی تے کمزور ہاں میرے کول عزت بس بچی ہے میرے کول کیڑیاں دولتاں نے اللہ اللہ چودھری نہیں منیا انج کر کے چودھری سے بی بی نو ایک چوکند لے گیا اللہ اللہ او لاہوریا توجہ کر توجہ بڑے قیمتی جملے نے انج کر کے جدو چوکند لے گیا چودھری اے بی بی بڑی پریشان ہوگی پکاراں تے کنوں پکاراں صدا لگاواں تے کنوں صدا لگاواں اے بی بی کہنے لگی امی جی آشا مینوں ایک گل یاد آ گئی اے پنڈ والے اے علاقے والے جدو انہاں تے کوئی وڈی مشکل آ جایا کر دی کوئی وڈی پریشانی آ جایا کر دی ایک رب نو پکاریا کر دے ایک اللہ نو صدا لگایا کر دے امی جی آشا میں تے رب نو جام دی کوئی نہیں سی میں تے رب نو پہچان دی کوئی نہیں اللہ اللہ فوراں میرے دل اندر خیال آیا کیوں نہ میں بھی اج اس رب دا نام لے کے پکاراں کیوں نہ میں بھی اس رب نو صدا لگاواں میرے تے وڈی پریشانی آ گئی اللہ اکبر اللہ اے بی بی نے انج کر کے اللہ دے سامنے ہاتھ بن کے کھڑی ہو گئی اللہ سونیا میں تینوں نہیں جان دی اللہ میں تینوں نہیں پہچان دی ربا میں تینوں نہیں جان دی اللہ لیکن یہ پنڈ والیاں تے جدو وڈی مشکل آ جاندی اللہ ایک اللہ دا نام لیندے نے ایک رب نو پکار دینے اللہ جی میرے تے بڑی وڈی پریشانی آ گئی عرش والیا ربا اللہ میری پریشانی دور کر اللہ میری مدد کر اللہ اکبر اللہ اے بی بی کہنے لگی امی جی آشا انج کر کے سارے لوگ جمع نے چودھری بھی کھڑا ہے میں بھی کھڑیاں آسمانہ تو ایک چیل اٹھ دیا رہی اندے پنجے اندر اوہی سرخ موتیاں والا ہارے اللہ اللہ اٹھ دیا اس مجمع اندر آ کے انہیں ہار سٹ دیتا میں جدو ہار دیکھیا اے چودھری دی بیٹی دا ہار ہے اللہ اکبر اللہ میں چودھری دے ہاتھ تے او ہار رکھ دیتا لے چودھری اے تیری بیٹی دا ہار ہے اللہ اکبر اللہ میرے رب نے اس عورت دی عزت نو بچا کے دکھایا میرے رب نے اس عورت نی پکار نو سن کے دکھایا اللہ اکبر اللہ پنڈ والیاں نے ہاتھ بن کے کھڑے ہو گئے اس بی بی دے سامنے اے بی بی سانو رب دا واسطہ ہے تینو اللہ دا واسطہ ہے سانو معاف کر دے انجانے اندر غلطی ہو گئی اے بی بی کہنے لگی امی جی آشا میں او پنڈ چھڈن دا ارادہ کر دیتا ہے اللہ رات دا سمے میں چل دی جاری چل دیا جدو رات دا کافی حصہ گزر گیا نا اللہ اکبر اللہ میں دیکھیا کچھ لوگ کچھ مسافر ہیں انج کٹ کے پڑاؤ ڈالیا ہویا خیمے نظر آئے میں سوچیا کیوں نا رات دا کچھ حصہ انہا خیمے اندر گزار لواں اللہ اکبر اللہ امی جی آشا میں انج کر کے ایک خیمے دنا ٹیک لگا کے بیٹھ گئیاں ادھر اللہ اللہ تہجد جدو وقت ہویا ایک نوجوان بندہ خیمے چو نکلیا انہیں وضو کیتا ہے وضو کر کے اپنے کناں چونگلیاں ڈالیاں پڑھ دے کینے اللہ اکبر اللہ اللہ امی جی آشا میرے دل نو تسلی آ گئی اے تے او لوگ نے جس رب نو میں پکاریا اے بھی تے اس رب نو پکارنے والے جس اللہ دا میں نام لیتا اے بھی تے اس اللہ دا نام لین والے ادھر صبح دا وقت ہویا اللہ اللہ اے قافلے والے نے جدو مینو دیکھیا نا اللہ اکبر اللہ سارا واقعہ میں انہاں دے سامنے سنایا اے کوئی عام نہیں ہے تے نبی دے صحابہ سی سبحان اللہ لوگو عام ہستیاں نہیں اے تے اللہ دے پیغمبر دے یار اللہ دے نبی دے صحابہ نے اللہ اکبر اللہ جدو سارا واقعہ میں صحابیاں نو سنا دیتا اے مینو اپنے نال اللہ دے پیغمبر دی عدالت اندر لے گئے اللہ اکبر اللہ دے پیغمبر نے اس عورت نو کالے رنگ دی عورت نو نبی پاک علیہ السلام دے سامنے بٹھا دیتا ہے میرے آقا نے اس عورت نو کلمہ پڑھایا اس عورت نے اپنا سارا واقعہ نبی پاک نو سنایا میرے آقا نے اس بی بی نو کلمہ پڑھایا میرے آقا فرماتے نے اے بی بی آج تو بعد تیرا شہر مدینہ ہوئے گا تیرا گھر مسجد نبوی ہوئے گا سبحان اللہ کائنات دیو لوگو
اے ہے میرا رب دکھیاں دے دکھڑے سننے والا، اے ہے میرا تیرا رب پریشانہ دیاں پریشانیاں دور کرنے والا۔ اللہ اکبر اللہ۔ آؤ دنیا والو، آؤ کائنات دیو لوگو، آج موقع ہے رب نو منان دا، آج موقع ہے رب نو راضی کرن دا۔ اگر دکھ آ جائے، وڈی پریشانی آ جائے، اپنے گھر اندر بیٹھ جایا کر، اللہ دے سامنے دعا کریا کر، اللہ اے وڈی پریشانی آ گئی، اللہ فلانا دکھ آ گیا ہے، فلانی ازمائش آ گیا ہے، سونے ربا تیرے تو علاوہ کوئی پریشانی دور نہیں کرنے والا، اللہ تیرے تو علاوہ کوئی دکھڑے نہیں سننے والا۔ وقال ربکم ادعونی استجب لکم، سونے ربا تیرا تے فیصلہ ہے، اللہ تو خود اعلان کیتا ہے، او کائنات دیو لوگو میں رب نو پکارو، میں رب تہاڈیاں پکارا سننے والا، میں رب تہاڈیاں التجاواں سننے والا۔ او کائنات دیو لوگو جدو رب نو پکارو گے پھر رب دا فیصلہ پتہ کیا ہے، رب دا وعدہ پتہ کیا ہے۔ اللہ فرماندے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، او میرے بندے جدو میں رب نو پکاریں گا، میں رب دا ذکر کریں گا، میں رب دا تذکرہ کریں گا، میں آسمانت تیرا ذکر کراں گا، تیرا تذکرہ کراں گا، دنیا تے میں رب نو تو یاد کریں گا، آسمانت بیٹھ کے میں تینو یاد کراں گا۔ لوگو اس بندے دے مقدران دے کیا کہنے جس بندے نو اوندا رب یاد کرے۔ سبحان اللہ۔ اللہ کی دعا ہے اللہ تعالیٰ سانو عقیدہ توحید اپنان دی توفیق عطا فرمائے، رب تو منگن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔